نہیں حلیمہ پریشان ہوویں، اللہ نے مینوں بڑا نوازیا ہے، میں تیری پوری خدمت کراں گی، تینوں خوش کراں گی، میرے پتر نو لے کے جانا۔ تے سیدہ آمنہ علیہ سیدہ حلیمہ علی کی رحمہ جڑیاں نے اللہ اکبر رضی اللہ تعالی عنہ میرے پیغمبر علیہ السلام نو گودی چکیا، حضور نو ویکھیا نہ حضور نو ویکھیا تے محبت پہ گئی دل دے اندر، تے انج کر کے سیدہ آمنہ نو بیٹا پکڑایا۔ ہن ایتھے ایک دو گلاں سمجھن والیاں، اوئے میرا رب کائنات دا مالک و خالق اللہ اکبر کتنا غیرتاں والا میرا رب ہے۔ اللہ تعالیٰ نے میرے لوگ دیاں دینا اونا دائیاں نبی پاک نو چھڑ دیتا، پسند نہیں کیتا، میں آنا دائیاں نہیں چھڑیا، اللہ تعالیٰ نے نا دائیاں نو میرے نبی واسطے پسند نہیں کیتا، جیڑیاں دل چ لالچ لے کے آون اللہ نو چنگیاں نہیں لگ دیاں، اے دائی لالچ نہیں لے کے آئی، اللہ اکبر، اللہ نے ہو دائی میرے نبی واسطے پسند ہی نہیں کیتی، جدے دل چ دنیا دا تمام تے لالچ او دائی پسند کیتی، جدے دل چ محبتاں نے تے انسانیت دی ہمدردی ہے۔ دوجی گل سنیا جے، انج بچہ نبی پاک علیہ السلام نو انج کر کے سیدہ حلیمہ نے سیدہ آمنہ نو دتا نا تے ٹر پیاں، تے سیدہ آمنہ فرماندیاں نے حلیمہ کی گل ہے تو بھی چھڈی جانی ہے میرے پتر نو؟ فرماندی الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، أَلَمْ يَجِدْكَ يَتِيمًا فَآوَى وقال تعالى وما أرسلناك إلا رحمة للعالمين، سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ کریم سادیانا سانو انکار اساں تیرا لال ویکھنا نہیں، اما لال ویکھنا، کریم سادیانا سانو انکار اساں تیرا لال ویکھنا نہیں، اما لال ویکھنا، سونے آئے ایدے کولوں چن شرماندا اے، شمس بھی ایدے اگے نظراں جھکاندا اے، سونے آئے ایدے کولوں چن شرماندا اے، شمس بھی ایدے اگے نظراں جھکاندا اے، نظراں جھکاندا اے، اے ہو ضد ساڈی اے ہو تکرار اساں تیرا لال ویکھنا نہیں، اما لال ویکھنا، کہنے سادیانا سانو انکار اساں تیرا لال ویکھنا نہیں، اما لال ویکھنا، آکھنا اے تینوں اساں آکھنا نہیں غور نو، اینو آکھ چلے اساں ویکھنا اے ٹور نو،
آکھنا دی ہور نو اینو آکھ ٹرے اساں ویکھنا ہے ٹور نو ویکھنا ہے ٹور نو ساڈے ساویں در ایدے رخسار اساں تیرا لال ویکھنا نہیں اماں لال ویکھنا کدی کمیں چانے نو کدی دلدار تو پیار نال کدی کمیں اینو من ٹھار تو اینو من ٹھار تو ساڈے ساویں ذرا سد اینو مار اساں تیرا لال ویکھنا نہیں اماں لال ویکھنا کریں سادیانا سانو انکار اساں تیرا لال ویکھنا نہیں اماں لال ویکھنا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں اللہ تعالیٰ کا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرنے دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع بھی میری مراد اس مسجد دی انتظامیہ معاونین منتظمین احباب جماعت تاڑی مسجد دے امام و خطیب بالخصوص محترم بھائی عمر فاروق صاحب محترم بھائی محمد عثمان رحمانی صاحب دیگر انہوں نے رفقاء اللہ تمام دی محنت محبت اپنی بارگاہ عالیہ قبول فرما لے میرے ذمہ پائیاں نے موضوع لا دیتا بے موسمہ گیا جیدہ کوئی موسم نہیں بہرحال میں انہوں نے ریکویسٹ کی تھی میری ذرا طبیعت اصلاحی گفتگو ہونی چاہیے انہوں نے ذہن پہ بھی تسی بچپنے رسول صلی اللہ علیہ وسلم بیان کرنا چلو بہرحال میں کوشش کراں گا اس سے حوالے نال چند معروضات تواڈے سامنے عرض کرنا اللہ تعالیٰ نے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے مجسمہ برکات بنایا آپ دا بچپن بھی بابرکت سی جوانی بھی بابرکت سی بڑھاپا بھی بابرکت سی اللہ تعالیٰ نے آپ نو اس قدر خیراں اور رحمتاں نال نوازیا ہے کہ جتھے محبوب دا پیر ہویا ہے پھر اتھے خیر ہی ہوئی جس طرح آپ دی جوانی سونی ہے آپ دا بڑھاپا بڑا پیارا ہے اسی طرح رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا بچپن بھی بڑا خوبصورت اور بڑا پیارا سی رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم چونکہ رحمت للعالمین بن کے آئے میں آپ دے بچپن دی چند برکات تواڈے سامنے عرض کراں گا کہ اللہ تعالیٰ نے آپ نو بچپن چی اینا برکت اور رحمت والا بنایا جہانہ واسطے رحمت بن کے آئے آؤ ذرا تسی اللہ دے قرآن تے غور کرو توجہ کرو اللہ رب العالمین نے اعلان فرمایا خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے اللہ رب العالمین فرماتے نے الم یجدک یتیما فآوا مولا کریم فرماتے نے سونیا اساں تنو یتیم پایا پھر اسی تنو جگہ عطا کی تھی لوگاں دے دلاں اندر تہاڈا ادب پیدا کیتا تہاڈی محبت پیدا کیتی تہاڈا احترام پیدا کیتا تہاڈی قدر بڑا چھڈی اسی تنو یتیم پایا پھر اسی تنو شانہ نال نوازیا مقام و مرتبے نال نوازیا ورفعنا لک ذکرک اسی تواڈے ذکر نو بلند کر دیتا
اسی تانوں عظمت تے شان نال نوازے آئے۔ توجہ کرے اجے، غور کرے اجے مسلمان بھائیو، نبی پاک علیہ السلام دنیا تے تشریف لے کر کے آئے۔ اللہ فرماتے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم نو، میرے آقا کریم نو اللہ تعالی نے دنیا تے گلایا، مومنین تے بڑا بڑا احسان کیتا۔ فرمایا تحقیق اسی اہل ایمان تے بڑا بڑا احسان کیتا ہے جو انہاں دے وچوں انہاں دے اندر اپنا رسول گلایا، آخری پیغمبر گلایا ہے تاکہ انہاں دا تزکیہ کرے، انہاں نو اللہ دیاں نشانیاں بیان کرے، معلم بن کے آیا، لوگاں دی اصلاح کرنا واسطے آیا۔ توجہ کرے اجے، غور کرے اجے، میرے پاک پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم ربیع الاول دا مہینہ ہے، ربیع الاول دا مہینہ بعض علماء دا اس مہینے تے بھی اختلاف ہے تے زیادہ تر علماء دا تاریخ اندر اختلاف ہے تے جمہور علماء سیرت نگار جڑے گزرے نے انہاں لکھیا نبی پاک علیہ السلام دی ولادت بسعادت 9 ربیع الاول نو ہوئی سی، سوموار دا دن۔ حدیث پاک اندر واضح میں کیونکہ میرے پیغمبر جمعرات تے سوموار والے دن دا روزہ رکھیا کرتے سن۔ پوچھیا گیا سنیو جمعرات دا بھی روزہ رکھ دے جے، سوموار دا بھی روزہ رکھ دے جے، تے صحابہ نے سوال کیتا، میرے پیغمبر نے دسیا فرمایا جمعرات دا روزہ تاں رکھنا وا کہ جمعرات والے دن لوگاں دے اعمال اللہ دی بارگاہ وچ پیش کیتے جاندے نے تے میں چاہنا وا میرے عمل اللہ دی بارگاہ دے اندر جاون تے میرے اعمال دے اندر روزہ شامل ہوے تے سوموار دا روزہ تاں رکھنا وا اس دن میں پیدا ہویا سی، اس دن میں دنیا تے آیا سی۔ اللہ اکبر۔ مبارک مسجد دے اندر آن والے ہو، مانا بالا دے رہن والے مسلمان بھائیو، پتہ کی لگیا میرے پیغمبر دام دادے اللہ اکبر شکر کیے جس دن میرے نبی دی ولادت ہوئی اللہ دے نبی نے اس دن روزہ رکھ کے اپنے مالک دا شکریہ ادا کیتا ہے۔ لہذا کی پتہ لگیا بندے نو خوشی لب جائے نا تے بندے نو اللہ دا شکر ادا کرنا چاہیے تے شکر دا انداز بھی نبی پاک نے دس دیتا، روزہ رکھ کے شکر ادا کیتا ہے، بجائے کہ بندہ شکر دے موقع تے اللہ دا شکر کرن دی بجائے خوشی دے موقع تے بندہ ٹول کٹ لوے، بندہ جناب موسیقی دے پروگرام بنان لگ جائے، بندہ شراباں دے پروگرام بنان لگ جائے۔ نہیں میرے پیغمبر دا انداز کیے، اللہ دے نبی نے اس دن روزہ رکھے آئے، فرمایا اس دن میں دنیا تے آیا ہاں اللہ تعالیٰ مینوں شاناں نال نوازیا ہے تے میں اس دن دا روزہ تا رکھنا وا۔ یعنی حدیث مبارکہ دے اندر دن دا تعین موجود ہے، تاریخ دا تعین موجود کوئی نہیں۔ کسی نے 2 ربیع الاول لکھیا، کسی نے 12 ربیع الاول لکھیا، کسی نے 8 ربیع الاول لکھیا تے پیر عبدالقادر جیلانی رحمت اللہ تعالی نے 10 محرم الحرام نبی پاک دی ولادت دا دن لکھیا۔ الغرض مختصر میرے نبی تشریف لے کر کے آئے تے آپ دا آنا بڑا بابرکت ہے۔ سیدہ آمنہ میرے پیغمبر کی والدہ محترمہ فرماندیاں نے الرحیق المختوم دے اندر لکھے ہے، رحمت للعالمین دے اندر لکھے آئے، سیدہ آمنہ فرماندیاں نے جدو نبی پاک علیہ السلام میرے رحم دے اندر آئے نا اللہ اکبر مینوں اجدا خواب آیا کہ اللہ تعالی نے میرے پیٹ وچوں ایک نور نکلے آئے جو دے نال اللہ نے شام دے محلات کو روشن کر چھڑے آئے۔ اللہ اکبر۔ بعض روایات دے اندر آندا ہے سیدہ آمنہ فرماندیاں نے جدو نبی پاک علیہ السلام میرے
وجود اندر آئے نا جدو اللہ دے رسول صلی اللہ علیہ وسلم میرے رحم دے اندر آئے تے میں جناب پانی پر نماز تے جاندی نہ کومے دے کولو تے جدو میں اپنا جناب کومے دے بال میں برتن اپنا نیچے کر دی عام روٹین سی کہ بوکیاں دے نال لوگ پانی کھچیا کرتے سن ہوتے اباریا کرتے سن پھر پانی نکال دے کہ سیدہ آمنہ فرماندیاں نے میں جدو پانی والا برتن کومے تے لے کے جانا نا اللہ اکبر تے پانی آپے ہوتے نو آ جانا پانی آپے میرے ڈول تک آ جانا تے بڑی آسانی نال میں پانی پر لینا اور فرماندیاں نے جدو میں زمین تے چل دی سی نبی سونا میرے شکم اندر آ گیا جدو میں زمین تے چل دی سی نا تے زمین دے نکیلے پتھران اللہ تعالیٰ میرے واسطے نرم کر دیا کرتے سن کیوں میرے پیٹ دے اندر نبی پاک علیہ السلام دی والدہ محترمہ دی گود دے اندر ورنہ دے رحم دے اندر جہانہ دا سردار آ گیا ہے اللہ اکبر اللہ تعالیٰ نے جنہوں رحمت للعالمین نبی بنایا ہے اے میرے نبی دے دنیا تے آن تو پہلے میرے پیغمبر دی برکات نے ان توجہ کرے آجے غور کرے آجے پھر ہو دن آیا شہر دا ویڑا شہر دا ویڑا نبی پاک علیہ السلام دی ولادت دا وقت ہو گیا ہے صبح صبح فجر تو پہلا اللہ دے نبی دنیا تے تشریف لے آن لگے نے ایک سورج آسمان والا چڑھن دیاں تیاریاں اندر تے دنیا نو روشن کرن دیاں تیاریاں اندر ہے ایک سراج منیر دنیا تے آن دیاں تیاریاں اندر ہے اس سورج نے چڑھ کے اس دنیا دے اندھیرے مکانے نے اس سورج نے آ کے اس دنیا دیاں جہالتاں مکانیاں نے اس سورج دے آنر دنیا روشن ہونی ہے اس سورج دے آنر دنیا ایمان والی ہونی ہے اس سورج دیاں کرنا پھیل دیاں نے تے جناب کسانہ دیاں فصلہ تیار ہو دیاں نے اس سورج دیاں کرنا پھیل دیاں نے تے مومنین دیاں نسلہ تیار ہونیاں نے اے او سراج منیر آ رہا ہے میرے پیغمبر دی آمد ہوئی دنیا دے اندر اے مکے وچ ہولے خوشبوئاں دے ہولے گئے مکے وچ ہولے خوشبوئاں دے ہولے گئے رب دیاں رحمتاں دے دروازے کھل گئے او دی رحمت رم جھم لائی او دی رحمت رم جھم لائی تے مکے وچ چن چڑھیا تے مکے وچ چن چڑھیا مکے وچ چن چڑھیا اللہ اکبر میرے پیغمبر دی آمد ہوئی حضور تشریف لے کر کے آ گئے سیدہ آمنہ نے نبی پاک علیہ السلام نو گودی اندر اٹھایا ہویا ہے اللہ اکبر محلے دیاں بیبیاں سیدہ آمنہ نو مبارکاں دے دیاں پہیاں نے دیاں آمنہ تینو مبارک ہوئے ایڈا سونا لال اللہ تینو عطا کیتا ہے کہ ساڑی آنکھ نے ایڈا سونا کدی نہیں میکھیا اللہ اکبر تے محلے دیاں بیبیاں مبارکاں دیون لوگاں مبارکاں دیتیاں سردار عبدالمطلب آگئے مبارک دیتی تینج کر کے اپنے پوتے نو اپنے ہتھاں اندر اٹھا لے آئے فیصلہ بادی ہو تسی جان دیو نا اس باپ دی کیفیت نو جدا جوان بیٹا دنیا چھڑ کے چلا جائے کہ اللہ تعالیٰ اس پتر دی نشانی عطا کر دے وے پھر اس باپ نو اپنے اس پوتے نال کتنا پیار ہوئے گا کتنی محبت ہوئے گی اس پوتے نال تے سیدہ آمنہ میرے نبی نو ویکھ دیاں نے کدی خوش ہو جان دیاں نے تے کدی رون لگ پئی دیاں نے سیدہ آمنہ کیوں رو دیاں نے خوشی تیز گل دیئے کہ اللہ تعالیٰ نے بڑا سونا لال عطا کر دیتا ہے تے غم اس باپ دا ہے کہ میرے بیٹے دا باپ دنیا تے کوئی نہیں نبی پاک دی ولادت تو پہلے ہی باپ دنیا چھڑ کے چلا گیا ہے تے جان دیو نا جنہ بچیاں دے باپ نہ دنیا تے ہونا تے لوگ انہاں نال کی سلوک کریا کر دینے جہاں اللہ دیا بندیا جاننا ہے نا تو فیصلہ باپ دے اندر یتیمہ نو کندہ نہ لگ کے رو دے تسی بھی اکھاں نال ویکھے آونا ہے یتیمہ دی پھر اس معاشرے دے اندر جڑا معاشرہ یتیمہ نو انجی منوس جاندا سی سیدہ آمنہ دے دل وچ خیال پہ آندے نے سیدہ آمنہ دے دل دے اندر تمناواں جاگدیاں پئیاں نے اللہ اکبر کل میرا پتر جدو چلن دے قابل ہوئے گا کون میرے پتر دی انگلی پکڑ کے میرے بیٹے نو چلنا سکھائے گا
جدو میرا پتر بازار جان دی ضد کرے گا، کھلونے لے آن دی ضد کرے گا، تے کون میرے پتر نو کندھیاں تے بٹھا کے جناب بازاروں کھلونے لے آ کے دیا کرے گا؟ اے ارمان تے ہر ماں دے دل وچ ہی ہوندے نا، ہر ماں دے دل دے اندر ایسیاں گلاں ہوندیاں نے، مگر سیدہ آمنہ نو کی پتہ ہے اللہ نے ایڈی اونچی شان والا لال عطا کیتا ہے، میرا دل کہندا ہے، میرا ضمیر کہندا ہے، میرا تصور کہندا ہے سیدہ آمنہ انہاں سوچیں چ گرفتار نے، تے مولا کریم فرماندے ہونے نی آمنہ تینوں کی پتہ ہے اسی تینوں کڈا سونا لال عطا کیتا ہے، اے لال تیرے ایڈا پیارا ہے، جدوں اے جناب ضد کرے گا سیر کرن دی، اسی اس لال نو ستا آسماناں دی سیر کرا چھٹاں گے، جدوں کھلونا طلب کرے گا اسی آسمان دا چن ایندا کھلونا بنا چھٹاں گے۔ یہ کوئی عام بچہ تے نہیں نا دنیا چاہیا، ایک کائنات دا سردار آ گیا دنیا دے اندر، اللہ اکبر، ایڈا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے، سونیاں دے مان ٹوٹ گئے، سونے ورگا آقا ورگا نہ سونا کوئی آیا تے سونیاں دے مان ٹوٹ گئے، موڑ موڑ چانے ویکھے آمنہ دی گلیے تیرے ناڑو سونی چنا او دے پیر دی تلیے، جدوں چن نے تکایا تھوڑا جنا شرمایا، پھر تاریاں نے بولا، پھر تاریاں نو بولایا، جدوں تاریاں جرمٹ پایا پھر ساریاں نے گایا کہ سونیاں دے مان ٹوٹ گئے، سونیاں دے مان ٹوٹ گئے، چڑھ چنا تے کر روشنائی نہ کر تمان گنیرا، تیرے جائے چن نت پہ چڑھ سن چنا، تیرے جائے چن نت پہ چڑھ سن سانو مدنی باج ہنیرا، ایڈا سونا رب سونے نو بنایا تے سونیاں دے مان ٹوٹ گئے، کالیاں زلفاں اکھ نورانی ویکھ کے دنیا ہوئی دیوانی، ویکھ کے دنیا ہوئی دیوانی، جدوں زلفاں نو چہرے تو ہٹایا تے سونیاں دے مان ٹوٹ گئے، سونیاں دے مان ٹوٹ گئے، میرے پیغمبر دنیا تشریف لے آئے، دادا جی نے چک لیا اپنے ہاتھاں اندر تے اللہ دے گھر بیت اللہ چ لے کے چلے گئے، اللہ اکبر، جو نہ دی ریت رواج انہوں نے اپنائی لے کے واپس آئے، اللہ اکبر، نو تے سسر بیٹھ گئے نے گلاں کرن لگ گئے، اور اللہ نے ایڈا سونا لال دیتا ہے کہ دا نام کی رکھیا جائے، بعد روایات دے اندر آندا ہے دادے نے آکے آپ نام رکھنے محمد صلی اللہ علیہ وسلم، تے سیدہ آمنہ نے آکھیا اسی نا رکھنے احمد صلی اللہ علیہ وسلم، اے نبی پاک دے دو ذاتی نام نے، ذاتی نام اور دونوں قرآن پاک اندر موجود نے، اللہ اکبر، الغرض میرے نبی دا نام رکھ دیتا گیا ہے، تے ستویں دن نے نار باندھی رہی تے وے، ستویں دن دعوت بڑھایا کر دے، لڑکے دی حجامت کران دے، اللہ اکبر، انہاں لوگاں نے ستویں دن پیغام کلا دیتا پورے محلے علاقے دے اندر، آ جاؤ، اللہ تعالیٰ نے سردار عبد المطلب نے بڑا سونا پوتا دیتا ہے، وہ دے مرحوم بیٹے دی نشانی آ گئی ہے، تے سارے انہوں دعوت دیتی جاندی ہے، آؤ ذرا تسی دعوت کھان واسطے آؤ نا، حضرات محترم مکے دے لوگ آگے کٹھے ہو گئے، انہاں نبی پاک علیہ السلام دے دادے دی دعوت قبول کی تھی، کٹھے ہو گئے تے کھانا کھان لگے، تے سردار کہندے نے
سردار عبد المطلب تینوں مبارک ہوئے، اللہ نے تینوں اس مرحوم بیٹے دی نشانی عطا کی دیئے، ذرا سانو ہی پوتا بخانا تے نالے دس تے زینہ 7واں دن ہو گیا ہے، تو پوتے دا نام کی رکھے آئی؟ یہ سردار کو بولے، کہنے لگے مکے آڑے ہو، میں اپنے پوتے دا نام بڑا پیارا رکھے ہے، میں پوتے دا نام رکھے ہے محمد صلی اللہ علیہ وسلم۔ اے میرے نبی دا بڑا سونا مٹھا نام ہے، اللہ اکبر، پتہ ہے کیسا پیارا نام، اس نام دا معنی تعریف کیا گیا، اللہ اکبر، جنیاں تعریفاں ہی ہوں دیاں رہن، جنیاں صفتاں ہی ہوں دیاں رہن، جدی اپنے بھی تعریف کرن، جدی بیگانے بھی تعریف کرن، جدی یار بھی تعریف کرن، جدی اغیار بھی تعریف کرن، جدی سجن بھی تعریف کرن، جدی دشمن بھی تعریف کرن، جدی اپنے بھی تعریف کرن، جدی بیگانے بھی تعریف کرن، جدیاں تعریفاں نوریاں دی زبان تے، جدیاں تعریفاں ناریاں دی زبان تے، جدیاں تعریفاں خاکیاں دی زبان تے، جدیاں تعریفاں ہواواں دے اندر، جدیاں تعریفاں فضاواں دے اندر، جدیاں تعریفاں حیوان بھی کر دینے، نباتات بھی کر دینے، جمادات بھی کر دینے، جدیاں تعریفاں میرے پیغمبر دا نام ایڈا اچا تے سچا تے سونا تے سنکھا میرے نبی دا نام ہے، جدیاں تعریفاں سارا جگ پیا کردا ہے، سونا عرشاں دا رب پیا کردا ہے۔ ایڈا پیارا نبی پاک دا نام رکھ دیتا گیا ہے، تے مکے والے جدوں نہ سنیا نہ سنیا تعجب اندر آگے، کہن لگے بڑا عجیب نہ رکھے آئی، بندے حسد دے مارے بھی کیوں دینے، او سمجھ گئے نہ ایڈا پیارا ہے، جڑا بولے گا تعریفاں کری جائے گا، جڑا بولے گا صفتاں کری جائے گا، انہاں کہنے نہیں سردار ساڑھی سمجھے چنا نہیں پیاندا، انج کرنا نہ بدل دے، عبد العزہ رکھ، عبد مناف رکھ، اپنے بتاں تے ناماں تے نام تے رکھ، تو انوکھا جا نام ساڑھی سمجھ تو بارے، تے سردار کہنے لگے گل سن لو سردارو، سردار عبد المطلب نے فرمایا تسی بہ جاؤ، میں اپنا پوتا لے کے آنا ماں، ایک نظر میرے پوتے نو تسی ویکھ لو، ایک نظر تک لو، تے پھر تو آٹی مرضی، پھر تسی دسیا جنا ٹھیک رکھیا یا غلط رکھیا، تے نبی پاک دے دادا محترم اندر کہنا، تے سیدہ آمینہ کو نبی پاک نو چک لیا، تے لے کے باہر آئے، تے مکے دے چودھریاں نو آکھیا آ جاؤ بھی میرے قریب آ جو تے تکو میرے ڈال نو ایک واری ویکھو نا، کیسا میرا سونا پتر ہے، نہ صحیح رکھیا یا غلط رکھیا، تے جدوں مکے والیاں دی نظر میرے پیغمبر دے وجود اطہر تے پئی تے سونے نبی دے نورانی چہرے تے پئی ہے، تے سارے چپ کر کے واپس چلے گئے، جواب ہی کوئی نہ آیا، گالی کوئی نہ کر سکے، اللہ نے میرے نبی نو بڑھایا ہی اتنا پیارا، تے کتھے یاد آئی اللہ دے ولی دی، بابا جی شیخ سعید الفت رحمت اللہ کے تعالی فرمایا کر دے سن، نبی جی دے باپے تے چاچے تے تائے، محمد جا 7 دن دے ہوئے تے آئے، کٹھے ہو کے دعوت تے پیندے نے سارے، کٹھے ہو کے دعوت تے پیندے نے سارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، عبداللہ دی بن کے نشانی جو آیا، ہے کی نام بچے دا رکھیا رکھایا، ہے کی نام بچے دا رکھیا رکھایا، دادے نے سن کے تے اگوں سنایا، میں پوتے دا نام محمد رکھایا، محمد جا سنیا تے پہ گئے پکارے، نبی جی دے دادے نو کہندے نے سارے، محمد تے اینا انوکھا جے آئے، ساڑھے تے نزدیک اوکھا جے آئے، دادے نے سنیا تے اندر بولائے، نبی جی نو چک کے گودی لے کے آئے، او مکے والے ہو ذرا اکھیاں تے چکو، میرے سونے پوتے دا مکھڑا تے تکو، جنوں تک کے نہیں رج دیاں اکھاں، میں نام اس دا کیوں نہ محمد ہی رکھا صلی اللہ علیہ وآلہ وسلم، میرے نبی دا نام رکھیا گیا، حضرات محترم پھر عربہ دا متیرہ سی،
عرب لوگ اپنے چھوٹے بچیاں نو دیہاتاں دے اندر بھیج دیا کر دے، دائیاں دے کول بھیج دیا کر دے، بچیاں نو پنڈاں دے اندر کلاں دے، اور جناب دائیاں دا دودھ اپنے بچیاں نو پلایا کر دے سن۔ اللہ اکبر، ذات محترم پتہ دی وجہ کیے سیرت نگاراں نے دو گلاں لکھیاں نے کہ عرب لوگ اپنے بچیاں نو کیوں گلاندے سن پنڈاں دیہاتاں دے اندر، دو وجوہات دی وجہ کر کے۔ ایک پہلی گل تے وے پنڈاں دی دیہاتاں دی ذرا آب و ہوا کھلی ہوندی ہے تے پنڈاں دے جڑے بچے ہوندے نا او ذرا صحت مند تے توانا ہوندے نے، تے شہراں دے جڑے بچے نے انہاں دا ذرا انہاں تو وکھرا ماحول ہوندا ہے۔ شہراں والے آپا نہیں ویکھدے ماشاءاللہ ممی ڈیڈی سارا بلالر والا حساب ہی ہوندا ہے، تے پنڈاں والے منڈے ذرا تگڑے ہوندے کیونکہ انہاں ماشاءاللہ کھانے نے برگر، پیزے، شوارمے تے سٹنگ، انہاں دودھ پینا ہے، لسی پینی ہے، مکھن کھانا ہے۔ ہاں جی ہوں تو ویسے پنڈاں بھی یہ چیزاں ختم ہو گئی ہیں، ہوں تو پنڈ بھی جاؤ تو آدھے چاہ پیائیے۔ اگے ہوندا سی مہمان آتے نا جی لسی پیش کی جانی، ایڈے ایڈے پتل دے جگ ہوندے گلاس ہوندے سن بازو جڈے، تو انہوں نے تو ایک پلا کہندے سن لے توں کی پیتا، تو ساڈے تو ہوں ایڈے ایڈے آ گئے نا نویں نویں سٹائل آئی جاندے۔ وہ میں ویکھنا ساڈے بھی کئی کچ دے گلاس شہراں چ ایڈے ایڈے ہی ہوندے نے، اور وہ تھلے ایڈی ایک ہاتھی جی ہوندی ہوندی، تو اتنے اتنا ایک ہوتا بھی 2 فٹ، وہ عجیب بڑاتا سٹائل، بوتلاں پیا تو بیچارہ ویسے ہی شرمندہ ہوتا دوبارہ مانگ ہی نہیں سکتا۔ تے پنڈاں دے ماحول کھلے ہوندے۔ اللہ اکبر، وہ لوگ اپنے بچیاں نو دیہاتاں وچ تاں گلا دیندے سن بھی ذرا صحت مند ہو جان گے، تندرست ہو جان گے۔ تے دوسری وجہ اے وے اللہ اکبر کے دیہاتاں دے اندر پیور عربی بولی جاندی سی۔ شہراں جویں جویں بندہ شہر ول ہوندا ہے تے جناب زبان بندے دی کنورٹ ہوندی جاندی ہے، لفظ چینج ہوندے جاندے نے، تے او عرباں دا وتیرا سی کہ ساڈا بچہ ذرا 2 سال اگر دیہات وچ رہے گا تے جدوں زبان کھولے گا، جدوں بولنا سیکھے گا تے اونوں بولن دا جدوں وال آئے گا تے پیور عربی سنے گا۔ جویں اپنے بھی ہن پنجابی لوگ ہاں اسی، مگر دیہاتاں وچ جیسی پنجابی بولی جاندی ہے شہراں وچ نہیں بولی جاندی۔ اسی اردو پنجابی مکس جہا ماحول بنایا تے اوتھے پھر دیہات پیور پنجابی بولی جاندی۔ اسی طرح عرباں دے اندر بھی شہراں وچ ذرا زبان تھوڑی چینج ہو جاتی، دیہاتاں جاؤ تو پھر پیور عربی۔ اور انہاں لوگاں نے ذہن بنایا سی چلو بچے اپنی مادری زبان اچھے انداز نال سکھ جان گے۔ اللہ اکبر، تے جدوں جناب مہینے کے بعد عورتاں آیا کر دیاں، 2 مہینے 4 مہینے 10 جناب مہینے بعد سال بعد بیبیاں آندیاں مکے چکر لان واسطے، تے پتہ لگدا فلاں گھر وچ بچے نے، او بیبیاں بچے لے جاندیاں تے انہاں دے بدلے اندر انہاں نوں اجرت دتی جاندی، انہاں نوں پیسے دتے جاندے۔ جڈا ایک کوئی بندہ راٹھ ہوندا اونا ایک انہاں نوں انعام اکرام نال نوازدا۔ ہن بیبیاں کٹھیاں ہوئیاں، ادھر جناب حضرات محترم بنو سعد دیاں دائیاں جڑیاں نے انہاں وی مکے دا معار کیتا کہ بڑی دیر ہو گئی ہے مکے گئیاں نو، جانیاں تے بچے لے کے آنیاں وا۔ اس جناب قبیلے دا روزگار دا جناب ذریعہ ہی یہ سی، لوگاں دے بچے لے آ کے پالنے، انہاں نوں دودھ پلانا تے انہاں دے کولوں پھر جناب پیسے وصول کرنے، انہاں کو خرچہ لینا، انجی گزر بسر چلدے سن۔ ہن دائیاں تیار ہو گئیاں، اپنیاں سواریاں تیار، ایک دوجے نوں کہندیاں پیاں نے چلو نہ چلیے مکیوں بچے لے کے آنیاں وا، تے دائی حلیمہ بھی تیار ہو گئی تے نال دیاں کہن حلیمہ توں کیویں جائیں گی، تیرے کول تے سواری اچھی کوئی نہیں۔ کہن لگی جویں وی ہوے روزگار دا مسئلہ ہے جانا تے پینا ہے۔ تے سیدہ حلیمہ خود بیان کردیاں نے ساڈے گھر اندر بڑے فاقے سن، بڑی غربت چھائی ہوئی سی، ساڈا جڑا بچہ ہے بھوک دی وجہ کر کے ساری رات سوندا نہیں سی ہوندا۔ اللہ اکبر، سواریاں 2 لئیاں نال، ایک گدی انہاں دے کول، ایک اونٹنی انہاں دے کول، گدی تے سوار ہو جاندے تے اونٹنی دا دودھ پیا کر دے، مگر بھکھاں دے مارے ہوئے جانور انہاں دے علاقے چ قید پیا ہویا سی، بڑی پریشانی سی۔ امید لے کے آئے، امید لے کے جانے ہاں کوئی بچہ سانوں بھی لب جائے گا،
تے اسی بھی لے کے آ جاواں گے۔ اللہ اکبر، گل مقدراں دی ہے، گل نصیباں دی ہے۔ کی پتہ ہے اے جڑی دائی مایوس ہو کے پی آندی ہے، پریشان ہو کے پی آندی ہے، اللہ انہوں جہانہ دی رحمت عطا کر دینی ہے۔ آگے مکے دے اندر او دی سواری بڑی کمزور سی دائی علیمہ دی۔ اللہ اکبر، ایستا ایستا پہنچ کے مکے تو باہر ایک سائٹ تے نہ پڑاؤ ڈالیا سارے آنے۔ اللہ اکبر، اتھے جناب ساریاں سواریاں بند دیتیاں تے مکے دے بازاراں دے اندر چکر لگائے، کرانچ پتہ کیتا کڑے کڑے کر بچائے۔ جنیاں دائیاں آئیاں چونکہ نبی پاک سرداراں دی اولاد سن، مکے دے نواب فیملی دے اندر سن، تے مکے دے سردار نے جناب عبد المطلب اللہ اکبر پہلے دائیاں ساریاں اسے کر آئیاں کہ تگڑے کردہ بچہ لبے گا، مال بہتا لبے گا، مگر جدوں آئیاں انہوں نے نبی پاک نو ویکھیا، بڑیاں متاثر ہویاں ویکھ کے مبارکاں دتیاں، خوش خبریاں سنائیاں، ایڈا سونا نہیں ویکھیا۔ تے جدوں پتہ لگدا ایدا باپ فوت ہو گئے دے دنیا تے آن تو پہلا، تے او گھبرا جاندیاں، واپس مڑ جاندیاں۔ دو گلاں انہاں دے ذہن وچ آندیاں، ایک دین دا باپ ہی کوئی نہیں، دنیا تے فوت ہو گیا ہے۔ اللہ اکبر، لہذا چاہتے باپ نہیں کرنے نے، خرچے باپ نے دینے نے، سانو یہ تو لبنی شے کوئی نہیں۔ تے دوسرا چونکہ معاشرہ جہالت دا بھریا سی، اور نہ آکھیا جڑا بچہ یتیم ہے اے ساڈے گھر جائے گا، معاذ اللہ استغفر اللہ، نہ اسدی نہ جاوے جندا باپ پہلے ہی فوت ہو گیا ہے۔ انہاں لوگاں دے نظریات ہی انج دے سن، جیڑی آندی دائی او چھڑ کے چلی جاندی، تے سیدہ آمنہ بڑی پریشان ہو گئیاں، غم زدہ ہو گئیاں، تے دائی علیمہ جیڑے کر جاوے بچہ مینوں دے چھڑو، انہاں کہتے رہے تو پہلے لے گئیاں دائیاں، سارے بچے لے گئیاں دائیاں، ساریاں لے گئیاں۔ اللہ اکبر، تے دائی غلیمہ نبی پاک دے کار آ گئی، تے سیدہ آمنہ نے بٹھا لیا۔ اللہ اکبر، تے سیدہ آمنہ کہن لگیاں علیمہ گل سن، پہلے بڑیاں آئیاں نے دائیاں تے پریشان ہو کے چلیاں گئیاں نے، اصل دے اندر میرے بیٹے دا باپ وفات پا گیا ہے، کہ انہاں نو خدشہ سی۔ اللہ اکبر، کہ نہ جناب سانو دینا کچھ نہیں حلیمہ پریشان ہوئی، اللہ نے مینوں بڑا نوازیا ہے، میں تیری پوری خدمت کران گی، تینوں خوش کران گی، میرے پتر نو لے کے جانا۔ تے سیدہ آمنہ سیدہ حلیمہ علی کی رحمہ جڑیاں نے، اللہ اکبر رضی اللہ تعالی عنہ، میرے پیغمبر علیہ السلام نو گودی چکیا، حضور نو ویکھیا نہ حضور نو ویکھیا، تے محبت پہ گئی دل دے اندر، تے ہنج کر کے سیدہ آمنہ نو بیٹا پکڑایا۔ اور ایتھے ایک دو گلاں سمجھن والیاں، اوے میرا رب کائنات دا مالک و خالق، اللہ اکبر، کتنا غیرتاں والا میرا رب ہے۔ اللہ تعالیٰ نے میرے لوگ دیاں دینا انہاں دائیاں نبی پاک نو چھڑ دیتا، پسند نہیں کیتا، میں انہاں دائیاں نہیں چھڑیا، اللہ تعالیٰ نے انہاں دائیاں نو میرے نبی واسطے پسند نہیں کیتا۔ جیڑیاں دل وچ لالچ لے کے آون اللہ نو چنگیاں نہیں لگ دیاں، اے دائی لالچ نہیں لے کے آئی۔ اللہ اکبر، اللہ نے وہ دائی میرے نبی واسطے پسند ہی نہیں کیتی، جدے دل وچ دنیا دا تمام تے لالچ ہے، او دائی پسند کیتی جدے دل وچ محبتاں نے تے انسانیت دی ہمدردی ہے۔ دوجی گل سنیا جے، انج بچہ نبی پاک علیہ السلام نو انج کر کے سیدہ حلیمہ نے سیدہ آمنہ نو دتا نا، تے ٹر پیاں، تے سیدہ آمنہ فرماندیاں نے علیمہ کی گل ہے تو بھی چھڑی جانی ہے میرے پتر نو؟ فرماندی نہیں آمنہ میں چھڑ کے نہیں جاندی پئی، مگر دروازے تے میرا خامند کھڑا ہے، تے میں ذرا اندے کول اجازت لینا چاہنیاں، مشورہ کرنا چاہنیاں۔ اللہ اکبر، ایتھے بھی ایک گل سمجھن والی، اوے میرے پیغمبر دی اللہ نے پرورش کرائی ہے تے اس عورت کولوں کرائی ہے جیڑی عورت اپنے خامند دی تابعدار عورت ہے، اپنے خامند دی فرما بردار عورت ہے۔ غربت بھی گھر وچ بڑی ہے، فاقے بھی گھر وچ بڑے نے، پر خامند دے مشورے دے بغیر پھر بھی نہیں چلدی۔ ساڈے تے دو کدے نوکھے آ جان تے مینوں تیرے گھروں لبھیا ہی کی، میں تیرے گھر آ کے کھٹیا ہی کیے نہ، شکریاں شروع ہو جاندیاں نے۔ کیسی عظیم عورت دا اللہ تعالیٰ نے سونے نبی واسطے انتخاب کا، آخر میرے نبی نو دودھ پلانا ہے اس عورت تے اللہ تے میرے نبی دے وجود تے گندی مکھی گوارا نہیں کردا، تے جیڑی عورت دا دودھ پلانا ہے وہ بھی پاکیزہ عورت دا اللہ نے انتخاب کیتا۔
پہلے اپنے خامم دے کول اجازت لین گئیاں نا تے جا کے کہن لگیاں اے میرے سر دے تاج حارس، بچے سارے دائیاں لے گئیاں نے، ایکو بچہ ہے مکے اندر سرداراں دا پتر ہے، مگر دا باپ فوت ہو گیا ہے، یتیم بچہ ہے، پر اینا پیارا ہے میرا دل کردہ ہے میں نو چھڑ کے نہ جاواں تے خامد بھی اچھا انسان سی، انہیں کہا کوئی گل نہیں تو لے یا بچہ، آپ یتیم بچے دی خدمت کرانگے، اللہ صلہ دے گا، اللہ کرم کرے گا، تے جڑے یتیماں نال پیار کر دینے اللہ انہاں نال بڑا پیار کردہ ہے۔ جان دیو تسی فیصلہ بادیو، حضور فرما دینے کران دے وچوں سب تو اچھا کار خیر والا کار ہے جس کار اندر یتیماں نو کھانا لبدا ہے، جس کار اندر یتیماں دی کفالت کیتی جاندی ہے، یتیماں نال پیار کریا کر، یتیماں نال محبت کریا کر۔ اللہ نے میرے نبی نو یتیم پیدا کیتا ہے، وہ جو چاہے تو قطروں قطروں کو سمندر کر دے، وہ جو چاہے تو یتیموں کو پیغمبر کر دے، کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے، میرے مولا تیری مرضی جدھر چاہے ادھر کر دے۔ اللہ اکبر۔ حضرت محترم دائی خلیمہ نبی پاک نو لے کے ٹر پئیے جا رہنا، انہاں بھی باقی جڑیاں دائیاں انہاں دیاں سواریاں تیز نے، انہاں کہ علیمہ تو تے پتہ نہیں کدوں آنے اسی جاندیاں پئیاں ماں، تے سیدہ علیمہ فرماندیاں نے ساڈی بڑی سواری کمزور سی، اسی آکھیا چلو کوئی گل نہیں رات آرام کرنے ہاں تے دن صبح ہوئے گا اللہ دا نام لے کے نکل پوانگے، اللہ اکبر سفر دن نو کرانگے، رات ایتھے گزاری تے ہن برکت دساں حضور دے بچپن دی برکت، اللہ اکبر توجہ کریا جے، سیدہ علیمہ خود کہندیاں نے میرا بچہ بھی میرے نال دودھ پین والا تے چونکہ کھان نو تے لبدا کچھ نہیں سی تے بچہ بھکھاں دا ماریا ہویا سی، بچہ برا ساری رات سون ہی نہیں سی دیا کردا تے ساڈی ڈاچی بھی بھکھاں دی ماری ہوئی، او دودھ نہیں سی اتنا دیا کردی، بڑے پریشان سی تے سونے نبی نو میں سینے نال لا لیا تے لے گئی اپنے خیمے دے اندر، کہ میں سوچیا چلو اے بچہ آیا ہے انہوں تے دو قطرے دودھ دے پلانیاں شاید دے مقدر دا جناب کوئی دودھ آ جائے۔ سیدہ علیمہ فرما دیا جدوں میں سونے نبی نو سینے نال لایا ہے کہ اللہ تعالیٰ نے میری چھاتی چے دودھ پیدا کر دیتا ہے، راج کے نبی پاک علیہ السلام نے دودھ پیتا کہ سیدہ علیمہ کہہ دیا میں اپنے بیٹے نو پکڑیا انہوں بھی دودھ پلایا، انہیں بھی راج کے دودھ پیتا، او پہلی رات ایسی گزری ہے کہ ساڑھے بچے سانو پریشان نہیں کیتا، رویا نہیں تنگ نہیں کیتا، تے میرے دل نو اس دن بڑا اطمینان ہویا اللہ خیرہ کرے گا، تے صبح صبح نا میرا خامد اٹھیا انہیں ویکھیا ڈاچی وال گیا نا چلو تھوڑا بہتا دودھ داوے کہ اسی پی کے ناشتہ کر کے چلیے، فرمان دیئے دائی علیمہ کہہ دیئے جدوں میرا خامد گیا نا ڈاچی وال تے ڈاچی دے تھان پرے ہوئے نے دودھ دے نال، حوانہ پرے ہویا دودھ دے نال، کدی ایسا نہیں ہویا، تے خامد واپس آیا کہن لگا حلیمہ مقدران دی گالے مینوں اے بچہ بڑے مقدران والا پہ لگدائی، بڑا نصیبہ والا لگدا پہ، ویخنا رات بھی کڈے سکون دی گزری، بچے نے تانگ نہیں کیتا، تے او ویخ ڈاچی دودھ کنا لایا ہویا ہے، ڈاچی نہ تے دودھ کدی نہیں پینے نے اتاریا، اللہ اکبر دودھ چویا، اللہ تعالی نے کافی مقدار دودھ عطا کیتا، انہاں راج کے پی لیا، سکون حاصل ہو گیا، اللہ اکبر پھر سواری تے چڑھن لگے نہ سواری تے سوار ہون لگے، تے سیدہ علیمہ نے این کر کے نبی پاک نو سینے نہ لایا ہے، تے سواری دے اتے سوار ہوگی، تے سواری نے اپنی کان نو چھڑیا، سواری بھی ہیں جو تیار ہو گئی، تے جدوں سواری چلی ہے نا دائی علیمہ کہیں دیئے جدوں اسی آئے سی ساڑی سواری بڑی کمزور سی، جدوں واپس گئے ہاں سواری شادور بن گئی ہے، یہ سواری بڑی مضبوط ہو گئی، بڑی تیزی نال جا رہی ہے، تے اسی خوش ہوندے جا رہے ہیں، شکر کردے جا رہے ہیں، اللہ چنگی کوئی روح ٹکرا دیتی ہے، اللہ کوئی نصیبانا بچہ دیتا، سارے کام ہی سیدھے پہ جاندے نے، کہندیاں نے جا رہے تے جڑیاں راتی چلیاں گئیاں سن،
انہوں پچھوں پہنچ گئے اسی انہوں دے قریب چلے گئے تے ساریاں ویکھن دائیاں تے کہن لو جی اے حلیمہ کتوں اینی چھیتی آ گئی اے کیویں ساڈے تک پہنچی اے دی تے سواری بھی بڑی کمزور سی اے دی سواری بڑی لاغر سی او تے چلدی نہیں سی ایک ایک قدم تو بعد سالیاں کردی سی تے ہن ایڈی سپیڈ والی سواری کتوں آئی تے کہن لگیاں حلیمہ سچی دسنا سواری مکیوں بدل آئی ہیں فرمایا نہیں سواری نہیں بدلی میں سوار بدل آئی ہیں سواری نہیں بدلی میں سوار بڑا عظیم ہے دیتے جناب سوار کرا دیتا ہے کہاں سواری دیاں جناب سپیٹاں بھد گئیاں نے سواری دیاں اللہ اکبر حضور دیاں بچپن دیاں اللہ اکبر برکتاں میرے نبی دا بچپن بھی بڑا بابرکت جی بڑا بابرکت چانے آمنہ دا گودی وچ پائی جانیاں چانے آمنہ دا گودی وچ پائی جانیاں چانے آمنہ دا گودی وچ پائی جانیاں اے خو دنیا دی دولت لکائی جانیاں چانے آمنہ دا گودی وچ پائی جانیاں تسی چھاڑے آیاں جس نو یتیم جان کے دائیاں کہنیاں حلیمہ کی بڑیا کنو سوار کی دائی نی تسی چھاڑے آئیاں جس نو یتیم جان کے میں تے چک لیا دلان دا حکیم جان کے میں تے چک لیا دلان دا حکیم جان کے لال آمنہ دا گودی وچ پائی جانیاں تائیوں اینی تیز ڈاچی نو دوڑائی جانیاں بے مثالاں وچوں مینوں بے مثال لبیا مینوں آمنہ دی گودی وچوں لال لبیا اپنی ستی تقدیر جگائی جانیاں چانے آمنہ دا گودی وچ پائی جانیاں اللہ اکبر چلے گئے اب انگل میں اینڈ وال لے آئیے حضور دا بچپن بڑا بابرکت بچپن ہے اللہ اکبر جدوں آ گیا نا دائی حلیمہ دے گھر میرے نبی دا پیر پہ گیا تے سیدہ شیمہ نبی پاک علیہ السلام نے چکیا کر دیاں کھلایا کر دیاں لوریاں دیا کر دیاں تے سیدہ حلیمہ بھی نبی پاک نے محبت کریا کر دیاں حضرات محترم جدوں نبی پاک دی آمد ہوگی او گھر جڑا فاقے ہی نہیں سی مکدے اللہ نے دولتاں دی ریل فیل کر دیتی اللہ نے برکتاں رحمتاں کر دیتیاں اللہ اکبر حضرات محترم سیدہ حلیمہ کہندیاں نے سیرت دیاں کتاباں چ لکھیا ہویا ہے کہ نبی پاک علیہ السلام جدوں گھر آئے نا مینوں دیوا بالن دی بھی لوڑ نہیں سی پیندی سونے دا چہرہ ہی اتنا روشن سی گھر روشن ہی رہندا سی اتنا بابرکت حضور دا چہرہ سی چہرہ ہی اتنا روشن سی مینوں دیوے دی لوڑ نہیں سی رہندی کہ اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم 2 سال سیدہ حلیمہ دے گھر اندر پہلے رہنے 2 سال تے 2 سال بڑیاں برکتاں اللہ نے عطا کیتیاں بڑیاں برکتاں لوگ جناب بیبیاں حیران ہوندیاں سن حلیمہ نو کی خزانہ لب گیا ہے اللہ اکبر کل مختوم والے نے لکھیا ہے کہ سیدہ حلیمہ رضی اللہ تعالی عنہا دیاں بکریاں جدوں چرن واسطے جاندیاں نا قبیلے والیاں دیاں بھی بکریاں جاندیاں چرن نو تے ساریاں بھکھیاں واپس آ جاندیاں اس علاقے سبزہ نہیں سی اتنا زیادہ ملدا تے حلیمہ دیاں بکریاں رجیاں واپس آندیاں دودھ بھی بہتا دیندیاں اچھا اللہ تعالی نے روزگار مہیا کر دیتا تے لوگ اپنے جناب خادماں نو لڑنا تے غصے ہونا بھائی کم بختو تسی اوتھے کیوں نہیں جا کے چراندے بکریاں جتھے حلیمہ دیاں بکریاں چردیاں نے تسی اوتھے کیوں نہیں لے کے جاندے اوتھے چرایا کرو انہاں نے اوتھے لے کے آنیاں انہاں دیاں پھر بھی بھکھیاں آنیاں تے نبی پاک علیہ السلام دی دائی حلیمہ دیاں رجیاں آنیاں بلکہ حلیمہ رضی اللہ تعالی عنہا دا جڑا خادم بکریاں چراندا سی او کہندا ہے ریکل مکتوم میں لکھیا او کہندا ہے میں حیران ہو جاندا سی چھاویں بکریاں بیٹھیاں ہوندیاں تے چٹیل میدان ہوندا تے میں کہنا کی لبے گا بکریاں نے اٹھ کے پھرنا تے تازہ گھاہ اگن لگ جاندا سی حضور دے آن نال برکت ہو
تازہ کھا اگنا اور اللہ اکبر حضرات محترم او کھا اگنا تے بکریاں نے کھانا تے رج جانا انیاں برکتاں تے رحمتاں ہو گئیاں حلیمہ ساریاں نو دسیا کر دی اللہ نے بڑی رحمت کیتی ہے 2 سال پورے ہو گئے تے حلیمہ دا دل نہیں کردا کہ اللہ دے نبی چلے جاون سونے محبوب پیغمبر چلے جاون میرے کرو برکتاں ہی نہ کیتے چلیاں جاون حلیمہ نے اپنے خامد نو نال لے لیا تے مکے ود روانہ ہوئی ایتھے اور سبق دین لگا ماں میرے پیغمبر دی دائی ایڈی با کردار عورتیں پہلے بھی آئیے تے خامد دے نال آئیے بعد وچ بھی آئیے تے خامد دے نال آئیے کلی نہیں آئی کلی سفر نہیں کیتا اسلام نے بھی عورت نو کلی نو سفر کرن تو منع کی حتیٰ کہ حج دا سفر بھی عورت کلی نہیں کر سکتی عمرہ نہیں کر سکتی تو ایتھے ماشاءاللہ ساڑی میں اجی او بچی کتھے ہے اپنی بیٹی کتھے ہے او مامے دے پتر دا بیاہ ہے اتھے گئی ہوئی ہے 3 مہینے پہلے تو دے نقصانات پھر ساڑھے سامنے اے جننے حادثات پیش آندے نے اسلام نے عورت نو یہ حکم دیتا ہے کہ گھروں باہر نکلے اگر باعث مجبوری نکلنا ہے تو 2 کام کرے ایک اپنے وجود نو ٹکے اپنی زینت نو چھپائے تے نمبر 2 اپنے کسی محرم نو نال لے کے جائے بیٹے نو بھائی نو ماموں چاچو نو نال لے کے جائے اپنے شوہر دے نال جائے اپنے ابو دے نال جائے محرم نو نال لے کے جائے تاں ہی تے مسئلے بن دے اسی شریعت نو فالو ہی نہیں کر دے گھروں نکلنا ہے تے سج پھب کے نکلنا ہے گھروں نکلنا ہے تے جناب غیر محرم دے بغیر بھی نکل جانا ہے کلے ہی چلے جانا ہے پھر پتہ ہے کی ہوندا ہے دیکھیا نہیں تسی جناب 2-4 سال پہلا لاہور تو موٹر وے تے جڑا واقعہ پیش آیا سی رات نو ایک عورت دی گڈی نو مسئلہ بن گیا اوتھے رکی نا تے کئی گھنڈے باش بے ایمان دی عزت تار کر گئے او دا مال بھی لٹ گئے دی عزت بھی لٹ گئے تے اگر مینوں ایمانداری نال دسو نا اے دا بھرا دے نال ہوندا تے دی عزت کدی نہ لٹن دیندا اے دا خاوند دے نال ہوندا تے دی اوے آپ مر جاندا پر اپنی بیوی دی عزت تے ڈاکا نہ وجن دیندا باپ نال ہوندا تے اپنی چھاتی گولیاں نال چھنی کروا لیندا پر اپنی بیٹی دے عزت تے حملہ نہ ہون دیندا شریعت نے کڈے سونے قانون بنائے فرمایا یا ایھا النبی قل لی ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن اللہ اکبر فرمایا خواتین جدوں کرو باہر آؤ نہ کسی غرض دے نال تے اپنے وجود نو ٹھک کے نکلنا ہے کسے محرم نو نال لے کے نکلنا ہے تہاڈی عزت دا اللہ نے کنا دفاع کیتے ہیں میری ماں بہنوں اے ویکھ نبی پاک دی دایا کڈی با کردار عورت ہے جدوں آئی اپنے خامن دے نال آئی جدوں آئی اپنے شوہر نو نال لے کے آئی مکے آئیاں تے سیدہ آمنہ نو آ کے کہن لگی نہیں آمنہ اللہ نے تیرے لال دی وجہ کر کے مینوں بڑیاں برکتاں دے چھڈیاں نے تے اگر اجازت دے نا تے میں اینو 2 سال اور اپنے کو رکھنا چاہنیاں دل نہیں کردا مینوں چھڈ جاواں اللہ اکبر اینے محبت نال گل کیتی تے سیدہ آمنہ کہن لگیاں مینوں بھی یہ ڈال بڑا پیارا ہے میری عبداللہ دی نشانی میرے کول ہے مگر تو انج پیار نال کہنی ہے چل میں تینوں اجازت دتی چل میں تینوں اجازت دتی اللہ اکبر میرے پیغمبر نو اللہ نے بڑا رحیم بنایا کریم بنایا ہے اللہ اکبر تے ماں بھی تے پھر اللہ نے کریم ہی بنائی ہے نا انہیں آکھا کوئی نہیں دل تے میرا بھی نہیں لگدا پر تینوں لے جا جے برکتاں لبدیاں نے 2 سال اور لے جا واپس میں قربان جاواں توجہ کریا آمنہ نی آمنہ آمنہ نی آمنہ آمنہ نی آمنہ آمنہ نی آمنہ توڑی نہ مان میرا میں دوروں آئیاں دکھاں تے نال درداں دی وی میں ستائیاں دکھاں تے نال درداں دی وی میں ستائیاں دکھاں تے نال درداں دی وی میں ستائیاں اللہ اکبر نہیں آمنہ میں پتر تیرا نہیں چھڑ کے جانا چاہتی واپس لے گئی 2 سال پھر رکھیا 2 سال
پھر رکھیا نبی پاک علیہ السلام نو برکت حاصل کیتیاں ہن اللہ دے نبی ذرا چلن دے قابل ہوئے نا تھڑا دوڑن دے قابل ہوئے میرے پیغمبر چل دے تے ماواں دا پیار ہوندا ہی انج دا اے بچہ جدوں تھوڑے تھوڑے پیر ٹکاندا ہے نا ماں بڑی خوش ہوندی ہے ویکھ ویکھ کے بڑی محبت کردی ہے قدم سنبھال سنبھال کے بیٹے دے رکھاندی ہے چوٹ نہ لگ جائے انج دا منظر ادوں وی تے ہوئے گا نا تے سیدہ حلیمہ نبی پاک نو انگلی پکڑ کے چلاندیاں وی ہون گیاں ٹرنا سکھاندیاں ہون گیاں بولنا سکھاندیاں ہون گیاں اللہ اکبر توجہ کریا جے غور کریا جے کہ اللہ دے نبی چلدے ہون گے جدوں بچہ شروع چلدا ہے نا اوندے قدم ذرا ڈول دے نے تے سیدہ حلیمہ میرے نبی نو ویکھدی ہون ایک شاعر نے بڑی خوبصورت ترجمانی کیتی ہے اللہ اکبر حلیمہ کی کہندی حلیمہ توجہ کریا جے غور کریا جے اللہ اکبر حلیمہ کہندی سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر سونیاں چالاں والیا ہولے ہولے قدم ٹکایا کر گود میری وچ کھیڈ لے باہر نہ کھیڈن جایا کر سونا ای من مونا ای چن وی تیرا کھلونا ای سونا ای من مونا ای چن وی تیرا کھلونا ای ماں صدقے جاوے سونیا ماں صدقے جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر ماں صدقے جاوے سونیا ایویں انگلی نہ ہلایا کر اللہ دے نبی 4 سال دا حلیمہ کو رہے تو پھر شخص صدر دا معاملہ پیش آ گیا حضرت 4 سالہ عمر پہلی دفعہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا سینہ جڑا چاک کیتا گیا سینہ چاک کیتا گیا تے دائی حلیمہ پھر ڈر گئی گھبرا گئی بھی سرداراں دا پتر ایک مسئلہ بن گیا تے ساڈے تے آ جائے گی پریشانی واپس دے گئی نبی پاک علیہ السلام نو تے اللہ دے نبی نو اللہ تعالی نے اس قدر برکتاں نال نوازیا کہ حضور آقا علیہ الصلوۃ والسلام جدوں نبی پاک 6 سال دے ہوئے نا تے حضور دی والدہ بھی وفات پا گئیاں دادا جی دی کفالت تے چا گئے تے دادا جی ایک میں روایت پڑھیا انج کر کے نا سونا کلین بشدہ سی مکہ دے نال حتیم دے کول اوتھے بہ کے فیصلے کرتے سن سارے سکے پتر بھی سردار عبد المطلب دے تھلے بیندے سن تے حضور دادے دے نال بیندے سن کلین دے اوتے تے 10 سال دی 8 سال دی عمر ہوئی دادا جی بھی فوت ہو گئے تے ایک دن سردار عبد المطلب دی سردار ابو طالب دی کفالت سونے نبی آ گئے تے راوی بیان کرتا ہے مدینے سے قید پہ گیا مدینے سے بارش نہ ہوئے سبزہ ختم ہو گیا جانور پیاسے مرن لگ پہ کی کریے انہاں سردار عبد المطلب نو کیا بھی آؤ تسی سردار ہو تے دعا کریے مکے آلیاں دا بھی یہ وطیرہ سی اگے پیچھے بتاں نو ہی پکار دے سن پر جدوں اوکھے پھس دے سن ادوں اللہ نو پکار دے سن جدوں کوئی چارہ نہیں سی نہ ملدا ادوں اللہ نو ہی پکار دے سن ساڈے اللہ معاف کرے کہ ایسے بد نصیب نے اوکھے ویلے بھی غیرہ نہیں پکار رہے ہوندے اوکھے ویلے بھی مکے والے کم از کم اوکھے ویلے تے اللہ نو پکار دے سن انہوں نے کہا جی کٹھے ہوو تے اللہ کو دعا کری اللہ بارش دے تے راوی کہندا ہے سردار ابو طالب آئے نا انہاں دے نال اور بھی بچے سن انہاں دے بچے بھی سن تے نبی پاک علیہ السلام نے انہوں نے چکیا ہویا میرے نبی نو سینے نال لایا ہویا تے لے کے آگے راوی کہندا جدوں میرا اس بچے دے چہرے تے میری نظر گئی نا انج لگدا ہے جویں سورج لاٹاں پیا ماردا ہے انج لگدا ہے جویں چن چمکدا پیا 14ویں رات دا تے آ گئے نا یتیم دے کول کھڑے ہوئے انج ٹیک لگا لی ابو طالب نے لوگ جمع ہوئے نے دعا کرنے واسطے تے ابو طالب نے نبی پاک دے ہاتھ انج کر کے کیتے دعا واسطے انج تے انج کر کے نبی پاک دے ہاتھ کیتے نا تے حضور نو کیا سونیا آسمان وال ذرا نظراں چکنا کہ اللہ دے نبی نے چہرہ اٹھایا دعا کیتی کوئی نہیں تے بارش ہون لگ پئی اللہ دے نبی دا بچپن اتنا بابرکت دعا کیتی کوئی نہیں انجات تھی میرے نبی نے اٹھائے اللہ نے بارش نازل کر دی تھی لو گل مکا دینا انہا لفظاں تے اوہ میرا عربی سونا جدو ہاتھے اٹھاوے اچھی کہو سبحان اللہ
میرا عربی سونا جدوں ہاتھ اٹھاوے رحمت خدا دی دیرا نہ لاوے رحمت خدا دی دیرا نہ لاوے بارش پیا کے میں برس دی پئیاں گھر آیا سونا تے میں بس دی پئیاں آنکھیں غلیمہ میں دس دی پئیاں گھر آیا سونا تے میں بس دی پئیاں گھر آیا سونا تے میں بس دی پئیاں ہر رات علیمہ کی کہندی ہر رات میری بکی سو کے لنگ دی ہر رات کمر رو رو کے لنگ دی میرا مکی آئے میں ہس دی پئیاں میرا مکی آئے میں ہس دی پئیاں گھر آیا سونا تے میں بس دی پئیاں میرا عربی سونا گھروں بار جاوے ایک پل نہ مینوں پچھوں چین آوے ایک پل نہ مینوں پچھوں چین آوے میرا سونا جلدی آویں میں ترس دی پئیاں گھر آیا سونا تے میں بس دی پئیاں فرمایا وما ارسلناک الا رحمتا للعالمین حضور دا بچپن بھی بڑا بے مثال اور اعلیٰ اور بابرکت ہے اللہ تعالیٰ سانو سارے ملن والے پیغام دروس اصلاحی باتاں تے عمل کرن دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین اچھا تو یاسن بھائی بڑی محبت کر دے نے ایک کوئی سنا دینا پھر او مدینے دی اوئی مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے سامنے بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے صدیق نقیب ہوندے آقا خطیب ہوندے سامنے بیٹھے ہوئے ساڈے جے غریب ہوندے بلال نو ویکھنے دی ساڈی بھی اوقات ہوندی حسن بلال نو ویکھنے دی ساڈی بھی اوقات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی مدنی دی ذات ہوندی مدنی دی ذات ہوندی سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا سونا جدوں وضو کردا وضو لئی میں پانی بھردا سونے دیا قدماں تے جیندا میں اوتھے مردا انج دی میں نوکری تو واری کائنات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی
صبح دی نماز ہوندی آقا دی آواز ہوندی آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے آقا خود امام ہوندے پیچھے اے غلام ہوندے صبح دی نماز ہوندی سونے دی آواز ہوندی مسجد نبوی وچ کھڑی جماعت ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی آخری شعر تے بڑا پیارا شعر ہے توجہ کریا جے آقا دا بیان سندا بلال دی اذان سندا آقا دا بیان سندا بلال دی اذان سندا بدر چ جان لئی جدوں میں اعلان سندا تے پھر کی کردا پلا ہاتھ میرے چھڑی ہوندی تے تپ مینوں جڑی ہوندی ہاتھ میرے چھڑی ہوندی تپ مینوں چڑی ہوندی اتبا تے شہبہ دی میرے ہتھوں مات ہوندی اکھیاں دے سام مدینے دی رات ہوندی محفل نات ہوندی اکھیاں دے سامنے مدنی دی ذات ہوندی فقیرانہ آئے صدا کر چلے صدا خوش رہو ہم دعا کر چلے الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب جعلنی مقیم الصلاة ومن ذریتی ربنا وتقبل دعا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب یا اللہ جتنے مسلمان پریشان آنے سارے دیا پریشانیاں دور فرما یا اللہ جتنے مسلمان دنیا چھڑ کے چلے گئے سارے اہل ایمان دیا قبرانو جنت دا بغیچہ بڑھ یا اللہ فلسطین کشمیر دے مظلوم مسلمانہ دی غیبی مدد فرما اللہ جتنے آبا و اجداد ساڑھے دنیا چھڑ کے چلے گئے نے سارے دی مغفرت فرما دے یا اللہ سارے اہل ایمان دی مغفرت فرما دے اللہ جنہیں مسلمان بے اولاد نے میرے بھائی برادر بھائی عمر فاروق صاحب سمیت جتنے مسلمان بے اولاد نے سارے نیک نرینہ صالح اولاد عطا فرما اللہ میری جنیاں بہنا اولاد دی نعمت و محروم نے سارے نیک اولاد عطا فرما یا اللہ تو سچا تیرا نبی سچا تیرا قرآن سچا رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد النبیہ اللہ سی تیرے تے راضی ہیں تو ہی ساڑے تے راضی ہو یا اللہ جتنے احباب تیرے کارے چاہے بیٹھے رہے ماما بہنا آئیاں اللہ سارے دا بیٹھنا قبول فرما دل دیاں نیک حاجتاں پوریاں فرما بھائی عثمان رحمانی صاحب ایک دو اور دوستاں دے نام میں دسے گئے میرے نام یاد نہیں رہے اللہ تو جاننا ہے جنہاں نے محنتاں کوششاں کیتیاں نے تو سارے انو خیر برکت دا نزول کر یا اللہ تو سارے انو رحمتاں نہ ڈھناس یا اللہ سارے انو نیک صالح اولاد عطا فرما جنہاں نے دیتی یہ تابعدار بنا جنہوں نے بیٹیاں دیتیاں انہوں نے مقدر اچھے بڑھا یا الہ العالمین میرے سمیت جنہوں نے امی ابو فوت ہو گئے انہوں نے والدین دی مغفرت فرما رب رحمہما کما ربیانی صغیرہ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم وصلی اللہ تعالی علی حلیمہ پریشانوں میں اللہ نے میں بڑا نوازیا ہے میں تیری پوری خدمت کرانگی تینوں خوش کرانگی میرے پتر نو لے کے جانا تے سیدہ آمینہ علیہ سیدہ حلیمہ علی کی رحمہ جڑیاں نے اللہ اکبر رضی اللہ تعالیٰ عنہ میرے پیغمبر علیہ السلام نو گودی چکیا حضور نو ویکھیا نہ حضور نو ویکھیا تے محبت پہ گئی دل دے اندر تے ہنج کر کے سیدہ آمینہ نو بیٹا پکڑایا اور ایتھے ایک دو گلاں سمجھن والیاں اوے میرا رب کائنات دا مالک و خالق اللہ اکبر کتنا غیرتاں والا میرا رب ہے
اللہ تعالی نے میرے لوگ تے آندے نا انہاں دائیاں نبی پاک نو چھڑ دیتا پسند نہیں کیتا میں انہاں دائیاں نہیں چھڑیا اللہ تعالی نے انہاں دائیاں نو میرے نبی واسطے پسند نہیں کیتا جیڑیاں دل وچ لالچ لے کے آون اللہ نو چنگیاں نہیں لگدیاں اے دائی لالچ نہیں لے کے آئی اللہ اکبر اللہ نے وہ دائی میرے نبی واسطے پسند ہی نہیں کیتی جدے دل وچ دنیا دا تمام تے لالچ ہے او دائی پسند کیتی جدے دل وچ محبتاں نے تے انسانیت دی ہمدردی ہے دوجی گل سنیا جے انج بچہ نبی پاک علیہ السلام نو انج کر کے سیدہ حلیمہ نے سیدہ آمنہ نو دتا نا تے ٹر پیاں تے سیدہ آمنہ فرما دیا نے حلیمہ کی گل تو بھی چھڈی جانی ہے میرے پتر نو فرما دی